برادران گرامی قدر گل نو طویل کرن تو پہلے میں گل سمجھا دیواں اللہ کریم نے ساری کائنات نو پیدا فرمایا کس انداز نہ پیدا فرمایا اج برادران زی وقار اسی ویدیاں دنیا دے اندر تو تے میں کوئی مکان بنانا ہوئے اسی اپنا گھر تیار کرنا ہوئے کوئی دارہ بنانا ہوئے اپنے جانوراں واسطے کوئی رہائش بنانی ہوئے اسا مستریاں دے محتاج ہاں اسی میٹیریل لے کے آنے ہاں اٹاں سیمنٹ گارا بالے گاڈر ساریاں چیزاں جڑیاں مستری لکھواندے نے اسی لے کے آنے ہاں اس تو بعد سن مستریاں دی لوڑ آندی ہے مزدوری کرنے والے ہاں مزدوراں دی لوڑ آندی ہے خدا دی قسم ہے ایک ایک شے سن جوڑنا پوندا ہے تاں جا کے بڑی محنت تو بعد بڑی مشقت تو بعد مکان بندا ہے جدوں اساں زمیناں ول ویکھیا آسماناں ول ویکھیا زمین دے اوتے سونے سونے پہاڑ لگے ہوئے ویکھے نے نہراں ویکھیاں نے چشمے ویکھے نے باغات ویکھے نے پھل ویکھے نے پھل ویکھے نے اساں سوال کیتا مولا اتنا بڑا نظام ہے پتہ نہیں کتنے سالاں وچ بنیا ہوے گا پتہ نہیں کتنے فرشتے کتنے سال لگے رہے ہون گے مستری بن کے مزدور بن کے لگے رہے ہون گے رب دی بارگاہ دے وچوں آواز آئی اے میرے بندے انہاں مستریاں مزدوراں دا محتاج انسان ہے جڑا کسے شے دا محتاج نہ ہوئے او رب رحمان کہلاندا ہے برادران گرامی قدر سوکھا کر کے سمجھا رہے ہیں اللہ کریم نے ارشاد فرمایا اذا اراد شیئا ان یقول له کن فیکون رب نو کسے میٹیریل کسے مستری مزدور دی محتاجی نہیں رب جو کچھ ارادہ کر دے رب دے ارادہ کرن دی دے او چیز آپے بن جان دی ہے ہر شے وجود چاہ جان دی ہے ہن میرے بھائیو جس پوائنٹ سے میں دونوں لے کے آیا غور کرنا ذرا اس نقطے دے ہوتے اللہ کریم نے زمین نو بنا دا ارادہ فرمایا اپنی زبان وچوں لفظ کن بولیا کیڑا لفظ بولیا کن عربی زبان دا لفظ ہے او دا مطلب ہے ہو جا زمین بن گئی ہے انہوں وجود مل گیا ہے برادران زی وقار اللہ کریم نے جنت رو بنا دا ارادہ کیتا فرمایا کن جنت بن گئی ہے اللہ کریم نے آسمانہ نو پیدا کرن دا ارادہ کیتا ہے فرمایا کن ہو جا سب کچھ ہو گیا رب دی زبان قدرت دا ایک کرشمہ کے ساری کائنات وجود اندر آ گئی اس دے اندر جانور بن گئے اس دے اندر طرح طرح دے مظاہر فطرت بن گئے ہن انسانی عقل نے سوال کیتا مولا اگر ہاتھی تے گھوڑے تے ہٹھ دیا بڑا جانور تو بنانا ہوئے تیرے واسطے کوئی مشکل نہیں ہے مولا تو لفظ کون بول دے ساری کائنات بن جاندی ہے انسان تے پھر بڑا سوکھا جیا ہے غور کرنا ذرا اس گل دے اوتے ہاتھی دا وجود کتنا بڑا ہے انسان دے مقابلے اندر کتنا چھوٹا ہے ہٹھ دا وجود کتنا بڑا ہے انسان دے مقابلے اندر کتنا چھوٹا ہے عقل کہندی ہے مولا جویں تو ہٹھ نو بنا لیا جویں ہاتھی نو بنا لیا انج ہی انسان بھی بن گیا ہوے گا فرمایا نا نا اے میرے پیارے انسان تن تے میں اپنی قدرت دا شاہکار بنایا ہے جدوں آدم علیہ السلام دے وجود نو تیار کیتا تے میرے رب نے فرمایا اگر میں اپنی زبان دے حکم نہ بنانا چاہتا تامی میں بنا سکتا سا لیکن نا رب دا قرآن پڑھ کے ویکھ لو میرے خالق نے فرمایا وَخَلَقْتُهُ بِيَدَيَّ ساری کائنات نو اپنی زبان دے حکم نال بنایا ہے انسان نو اپنے قدرت والے ہتھاں نال بنایا